غلام عباس بھٹی صاحب جڑے کہ بہت ہی خوبصورت کلام سنائیندے پئے ہن۔ ہن جڑے دوست نوں میں دعوت دین لگا، میرا حقیقی بھائی خوبصورت لکھاری، انمول سوچن دا مالک اور خوبصورت الفاظی دا مالک تے بہت ہی خوبصورت لکھن والا بندہ، انہاں دے آون تو پہلے میں ایک شعر جناب دی سماعتاں دے سپرد کرے ساں کہ بندے راٹھ تاوے دن لاج پات نوں آفتاب برا بندے راٹھ تاوے دن لاج پات نوں باویں جیڑیاں ہوویں ہٹھاں باویں گل تائیں بے شک لائے جاویں چھکے سیر نہیں اج تائیں رکھاں اور کدا عزت گھٹایا گھٹدی ہے اللہ پاک بڑھائندا ہے ٹھٹھاں بندے واصف جدن ایمان تو تھڑکین مال ویندن بھور مراٹھاں تھوڑی تالیاں دی گونج پچھے پیاندن خوبصورت لکھاری تے تاڑی مارو نا یارو اس بندر مانوس کریں لگا جناب جہانگیر حضرت صاحب آؤ جی حضرت صاحب آؤ جی حضرت بھائی اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ساجی اجازت ہے بولے بالو لازم دی نوکری شروع کریں جی جے بندے اچھا مقام چاہنا ہے ولی نے مننا ضروری بہویں شکریہ واسے بھائی خیرات بھائی جازو بھائی بھائی افطار پپو بھائی جے بندے اچھا مقام چاہنا ہے ولی نو مننا ضروری بہویں پنجا بارہ دے محک دی ہوئی کلے نو مننا ضروری بہویں پنجا بارہ دی محک دی ہوئی کلے نو مننا ضروری بہویں علی محمد دا خون حسرت علی بنا زندگی تک آئی نہیں کہ ٹھیک ہے ہر ایک صحابی یاد آئے علی نو مننا ضروری بہویں شکریہ بہت مہربانی کہ وہ سکھ گیا رخ صحرا دا ہاں او جہندے وسدے وقت مقال آئی شکریہ جی بہت مہربانی واسف بھائی مخمور بھائی شکریہ قاسم بھائی خیرات بھائی بہت مہربانی کہ وہ سکھ گیا رخ صحرا دا ہاں جہندی وسدے وقت مقال آئی ہر شاخ تے رکھ سائی پتران دا ٹھنڈے چھاؤں دے قائم مثال آئی تے واہ لکھیا حسرت قسمت دا انج وکنا وقت زوال آئی جو سنے مڈیاں شاخاں کٹ کٹ کے انہاں بٹھیاں چھڑنا بال بہت شکریہ بھائی جان کھوٹے آفتاب بھائی کھوٹے سجن تے رشتے دار منافق دوویں نام زریلے بچن شکریہ مہربانی شکریہ جی موٹ پڑا دورہ ہو گیا کھوٹے سجن تے رشتے دار منافق دوویں نام زریلے بچن چاچا تنویر کائنات تے دوواں کھتریاں دے مشہور قبیلے باجوان مہربانی جی تے یہ دنیا پیار دی ویری ہے بندے پاؤں تبدیلن باجوان ٹھک نال تے لالچی لگ دے اسرت ناکام وسیلے باجوان مہربانی جی شکریہ بھائی جان چاچا تنویر ایویں بولے بالے لفظ چھوٹا جا شعر عید دے حوالے نال کے پریشان ضمیر تے عید آلے دے بیٹھا ہم تو تھلا مارے شکریہ بہت مہربانی شکریہ زمان بھائی مہربانی مقبول بھائی بہت مہربانی شکریہ آفتاب بھائی پریشان زمین تے عید دے دیں بیٹھا ہم تو تھلا مارے
کسے لگدے پچھیا دا سسرات بھلا کیویں ہے عید گزارے شکریہ تے اسے ویلے اکھ چوں ہنجواں دی چاچا تنویر اسے ویلے اکھ چوں ہنجواں دی او شروع ہو گئی انج کنکاری جو لگ دے کے منہ وچ پگڑی دا ڈکی مت سمجھے مشکل سوری کہ پریشان زمین تے عید دے دیں بیٹھا ہام پتھلا ماری کسے لگدے پچھیا دا سسرات بھلا کیویں ہے عید گزارے تے اسے ویلے اکھ چوں ہنجواں دی شروع ہو گئی انج کنکاری جو لڑ دے کے منہ وچ پگڑی دا ڈکی مشکل گئی دسکاری شکریہ بہت مہربانی جی مریض بندہ شاہ جی مریض بندہ طبیب بن کے بیمار حسرت بلاویں آ جا شکریہ کنو بھائی بہت مہربانی جی بہت مہربانی کنو بھائی شکریہ شاہ جی شکریہ جی اچھا جی مریض بندہ طبیب بن کے بیمار حسرت کمر بھائی زمان بھائی بیمار حسرت غلاویں آ جا ٹائم کٹ کے غریبہ کیتے خدا دنا یسا مڑا مہربانی جی ٹائم کٹ کے خدا دنا تے غریب لازا ہساویں آ جا اور بیمار کرسی گناہ نہیں ہوندا خدا بھی عرشاں تے راضی ہوندا ہے نبی دی سنت ادا ویسی تو حال میرا وڈا میرا مہربانی بہت مہربانی اور شکریہ بھائی جان کے پورے سانگے اسرت کرنے پمدن او سانگے دار صدامن پاروں پورے چمنے پمدن کتیاں دے رٹھے یار منامن پاروں تے جتائی تھتائی نوبت آ گیا سچے پیار نبھاون پاروں ادا دھڑکوں وکھرا سے روجائی دستار بچامن پاروں شکریہ